اے پیارے حبیب انہاں دنیا والیاں نوں حکم دیو جدو مصطفیٰ کریم امام الانبیاء علیہ السلام نے تبلیغ فرمائی نا دنیا دار بولے کفار بولے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایتے بدلے کو اجرت منگن گے پیسے منگن گے دینار منگن گے نالی رب دا قرآن بولیا سونیا انہاں کو حکم دے دیو کہ میں کسے چیز کی اجرت نہیں منگدا کوئی چیز نہیں منگدا الا المودۃ فی القربا میرے قریبیاں دے نال مودت کرے آجے میرے قریبیاں دے نال ایتھے اے نہیں فرمایا کہ میری آل اولاد دے نال نہیں کیوں میرے خالق کائنات کو پتہ سی کل کوئی دنیا دا کتا آکے میرے نبی دے ابو بکر نو پہنکے گا کوئی دنیا دا کتا آکے میرے نبی پاک دے عمر نو پہنکے گا کوئی دنیا دا کمینہ آکے عثمان نو پہنکے گا ابو بکر دی شان ہے دے اور آج جناب اللہ کئی مسلک دے اندر کسے نال پیارے کئی مسلک دے اندر کسے نال پیارے میں کہا تیری محبت تیرے واسطے لیکن سنیاں دا عقیدہ سنیاں دا ایمان اے وے سنی نبی دے گھر والے دے بھی نوکر نے سنی نبی دے در والے دے بھی نوکر نے آج کوئی آصف رضا علوی دنیا دا کمینہ اٹھ کے پہنکے تے جناب کہوے ابو بکر تے کفر تے فتوے لائے اور میں کہا کمینہ تو لکھا روپیہ لاگے لکھا روپیہ لے کے تیرے قلوب تقریر نہیں ہوندی لکھا روپیہ لے کے اور فاسقہ تے فاجرہ تیرے تیارے دے ہوتے مصطفیٰ کی داری کوئی نہیں تو اوس ابو بکر نو پہنکنا ہے اور اہل تشیعہ دے اندر آج جماعت آلہ جس وقت تو گھوڑے نو بوسے لیندے نے گھوڑے نو چوم دینے میں کہا ملا جی ذرا دسو دے صحیح اے جڑا گھوڑا ہے اے جناب اللہ جنوں تسی چوم دے پئے ہو جدے تسی قدماں نو پہ چوم دے ہو اے دے اوتے میرا حسین بیٹھا ہے کہندا نہیں میں کہا پھر اینو کیوں چومنا ہے کہندا حسین دے گھوڑے نال دی تشبیہ دتی ہے میں کہا جے تو حسین دے گھوڑے دے نال تشبیہ دے کے ایک جانور دے قدم چومنا ہے او حسین ہے جڑا مصطفیٰ دے کندیاں تے سوار ہویا ہے اس حسین تے پیار کرنا ہے تے پھر اس ابو بکر دا کی مقام ہے جتے کندیاں دے اوتے امام الانبیاء سوار ہوئے ہو آج تو ابو بکر نو پہنکے ابو بکر دے ہو ابو بکر ہے میرے مصطفیٰ کریم امام الانبیاء علیہ السلام دے حدیث مبارکہ حضرت اما عائشہ صدیقہ استجاب راوی نے میرے مصطفیٰ نے فرمایا عائشہ میرے مصطفیٰ دے غشی تاری ہوئی اور مسند اور 38 حدیثہ میرے موبائل دے اندر موجود نے بخان دا ذمہ دار اور عقیدے دوتے آواز اٹھانا میری ذمہ داری ہے جس وقت میرے امام الانبیاء علیہ السلام دے دیوانے ہو حضور دے غشی تاری ہوئی حضرت اما عائشہ صدیقہ فرماندیاں نے اما عائشہ صدیقہ صدیقہ راوی نے اور مسند راوی نے آپ فرماندیاں نے جدو میرے حضور تے غشی تاری آئی توجہ میرے وال کریا جے حضور تے غشی تاری ہوئی میرے مصطفیٰ نے فرمایا اے عائشہ جی یا رسول اللہ مدینے دیا تاجدارا ودوحا دے چہرے والیا واللیل دیا زلفہ والیا اگر مصطفیٰ دے آزاد ہوتے قرآن پڑھا وقت دے دامن کی اجازت کوئی نہیں توسی تے منو بے خوب جانتے ہو لیکن گل سنیا جب توجہ دے نال حضرت اما عائشہ صدیقہ فرماندی ہیں یا رسول اللہ حکم ہوئے آخر عائشہ جا اپنے ابے ابو بکر کو چلا جا تے جا کے کہہ ابو بکر جی میرے نبی پہ فرماندے نے آج مسلح تے کھڑے ہو جاؤ دنیا والوں نماز پڑھا ابو بکر جی جاؤ مسلح تے کھڑے ہو گئے لوگاں نو نماز پڑھاؤ آج دنیا دا کتا جناب اعتراض کرے ابو بکر مسلح پہ کھڑے ہو گئے میں کہا ابو بکر اپنی مرضی نال کھڑا نہیں ہویا ابو بکر اپنی مرضی نال کھڑا نہیں ہویا ابو بکر نو کھلارن والا امام الانبیاء ہے ابو بکر دے پیچھے کھڑن والا رب دا شیر خدا اللہ اکبر گج کے بولو گج کے ذرا زندہ باد زندہ باد مردہ باد حق بہو سکتا میں کہا میرا ابو بکر ہووے جنہوں نبی پاک نے مسلح دے کھلا رہے ہیں آج تیرا اعتراض کیسا میں کہا ابو بکر اپنی مرضی نال کھلوتا نہیں ابو بکر نو مسلح دے کھلارن والا میرا امام الانبیاء ہے علی دے پیچھے نماز پڑھن والا ابو بکر دے پیچھے نماز پڑھن والا رب دا شیر خدا ہاں جی اور اسی در والیاں دے بھی نوکر تے گھر والیاں دے بھی آج جناب کوئی میرے معاویہ نو پہنکے حضور دے صحابی میرے مصطفیٰ نے فرمایا جڑا میرا صحابی نو پہنکے جہنمی کتیاں دے اندروں کتے ہے
تے پھر ویکھ لو جڑا امیر معاویہ نو پھونکے اج کچھ لوگ کہندے نے جی امیر معاویہ کے نام کا معنی کیا ہے میں کہا سنی معنی ویکھ کے نہیں ماندے اگر معنی ویکھ نہیں ابو جعفر دا معنی ویکھ اگر معنی ویکھ نہیں ابو جعفر دا معنی ویکھ اوے سنی کسے دے عقیدے دے اوتے کسے دے نام دے معنی ویکھ کے نہیں ماندے سنی جنوں بھی ماندے نے حضور دی نسبت دے نال ماندے نے اور اس سنیاں دا اعلان ہے قیامت تک اعلان ہے کہ جدے نال میرے امام حسن دی صلح سنی دی قیامت تک او دے نال صلح ہے قیامت تک جدے نال میرے امام حسین دی لڑائی ہے اس دنیا دے کتے یزید دے نال قیامت تک سنیاں دی لڑائی ہے نوکر تے گھر والیاں دی نوکر بلا تمہید اگے اے تے گل کیتی ہے در والیاں دی ہن میں گھر والیاں دی گل سناواں اچھا فرماؤ ذرا ہاں منہ تے وٹ پا کے نہیں محبت نہ کہو ذرا ہاں گج کے کہو حضرت امام حسین لجپالہ نال جنہ یاری لائی پھر لجپال کمال کی وخاندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دا واقعہ ہے قبلہ استاد جی این کر کے حضور تشریف فرمانے صحابہ دا جمع غفیر ہے ایک 6 تو 7 سال دا بچہ مسجد نبوی دے دروازے دے سامنے آ کے کھلو گیا حضور کہنے جا کے مصطفیٰ نے اٹھایا سینے نہ لا لیا ہے دنیا والے ذرا دسو تے صحیح اس بچے دی کی شان ہوے گی جنوں سینے لان والا امام الانبیاء ہوے گا میرے مصطفیٰ نے سینے نہ لایا ہے صحابہ پوچھیا حضور کون ہے میرے مصطفیٰ نے فرمایا صحابہ مدینے دا یتیم ہے میرے مصطفیٰ دی اس گل تو پتہ لگ گیا یتیم نال پیار کرنا امام الانبیاء دی سنت ہے دوسری گل میرے مصطفیٰ نے فرمایا صحابہ سن لو اے میرے حسین دا یار ہے اے میرے حسین دا یار ہے پتہ لگا جڑا حسین پاک دا یار ہے میرے نبی او دے نال پیار فرماندے نے ویلا گزرتا گیا میرے مصطفیٰ نے فرمایا روزانہ آ جاندہ ہے دستک دیندہ ہے پاک بی بی زہرہ دروازہ کھول دی ہیں میرا حسین باہر آندہ ہے اے میرے حسین دے ہاتھاں دے بوسے لیندہ ہے پیران دے بوسے لیندہ ہے اے میرے حسین نال پیار کرتا ہے منو سونا ہی بڑا لگدا منو پیارا ہی بڑا بڑا لگدا ہے حضرات ویلا گزرتا گیا یا روزانہ ملن واسطے توجہ میرے وال یا روزانہ ملن واسطے میرے آقا حسین ملن ہوندہ ہے ایک ویلا آ گیا اج یار ملن نہیں آیا آقا حسین مدینے دیاں گلیاں دے اندر سیر پہ کرتے نے اج یار نہیں آیا اج یار نہیں آیا او کٹا کہ مقدرم والا ہوئے گا بھائی عرفان صاحب میرے وال توجہ کریا جے میرے جملے نو ضائع نہ کریا جے آقا حسین فرمانے نے اج گلی دے اندر ٹہل دے پے نے کدی سجے کدی کھبے ذرا دسو تے صحیح او کٹا کہ مقدرم والا ہوئے گا جدا انتظار نبیوں دا نواسا کرتا ہوئے گا آؤ پھر حضرات وقار وقت دامن چ اجازت کوئی نہیں المختصر میرے امام علی مقام امام حسین حضرات آج اپنے یار دے انتظار پہ کرتے ہیں یار نظری نہیں آیا آج یار نظری نہیں آیا میرے آقا حسین کدی دائیں کدی کھبے کدی سجے ویلا گزرتا گیا ہے حضرات اور تلمہ نے آواز دیتی پترہ باہر آ جاؤ آج پتر اٹھ کے باہر نہیں آیا اگے پہلی آواز ہوندی ہے تے پتر باہر آ جانا ہے آج ماں نے ایک آواز نہیں دو آوازاں نہیں 3 آوازاں دیتیاں پتر باہر نہیں آیا حضرات ماں پریشان ہوئی ہے جلدی دن حال اندر جائیے جا کے پتر تو کپڑا ہٹائے اوے دنیا والے اس ماں دیاں چیخاں نکل گئیاں رب دی بارگاہ وچ ہاتھ چکے نے عرض کیتی مولا میں اگے ہی بیواوا میرے سر دا بادشاہ کوئی نہیں اے میرے مولا اے کوئی میرا شہزادہ ہے اے کوئی میرا پتر ہے اے کوئی میرے گھر دا چراغ ہے مولا اے دا بھی انتقال ہو گیا ہے حضرات ویلا گزرتا گیا ہے او آقا حسین محبت کرنے والوں میرے آقا حسین چلے یار واسطے چلے اج یار نظری نہیں آیا اج یار نظری نہیں آیا مدینے دیاں گلیاں چو نکلے نے حضرات دروازے تے آ کے دستک دیتی مائی جلدی دے نال دوڑ دی باہر آ گئی حضرات ایک سوراخ را ویکھیا ہے آن والا کون ہے اج کوئی عام نہیں آیا میرا آقا حسین آیا ہے کون حسین ہے جڑا
نبی دے کنیاں تے سوار ہوے میرے آقا فرماندے نے حسین جی لجپالا اے میرا آقا حسین جدوں مصطفیٰ دے کنیاں تے سوار ہوندے نے میرے نبی پاک فرماندے نے بیٹا حسین جی نانا جی کی حکم ہے آکھیا نانے دیاں زلفاں پھڑ لے اگر دائیں موڑے گا تیری سواری دائیں مڑ جائے گی اگر بائیں موڑے گا تیری سواری بائیں مڑ جائے گی حضرات کون حسین جنہیں کربلا دے میدان دے اندر اپنا اصغر کو آیا او دا نام مولا تساں برکت واسے کہنا او دا نام مولا حسین جنہیں اصغر کو آیا او دا نام مولا او دا نام مولا میرے پاک امام دا ذکر کر کے اپنی زبانہ نو پاک کر لو جنہیں اکبر قربان کیتا او دا نام مولا جنہیں قاسم توڑیا او دا نام مولا جنہیں مصطفیٰ دا دین بچایا او دا نام مولا جنہیں مسجداں بچائیاں او دا نام مولا جنہیں اذاناں بچائیاں او دا نام مولا اگر اے ہوئی جملیاں تے نکل جاواں اور مسلمانوں وقت کوئی نہیں ساری رات گزر سکتی ہے میں دسا میرا حسین کون ہے میرا حسین اوے جنہیں نیزے دی نوک تے چڑھ کے رب دا قرآن سنایا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت حضرت علامہ مولانا عبدالرحمن دردیزی صاحب تسی سارے زندہ باد ہو کون حسین جدوں دروازہ کھڑ گیا میں اکھاں صاف کیتیاں اج کوئی عام نہیں آیا نبی دا نواسا آیا میں نو پتہ ہے اگر میں روندی گئی میرا حسین غم زدہ ہو جائے گا میرے نبی پاک نے فرمایا ہے جنہیں حسین نو غم دیتا انہیں نبی پاک نو غم دیتا اویا ابو بکر نو پونکن والو ابو بکر دی حسین نال بڑا پیارے حسین دا ابو بکر نال بڑا پیارے اج تو ابو بکر نو پونکے ہیں پھر منو دسنا میرا آقا حسین تیرے تے کیویں راضی ہوئے گا اگر اس لفظ نکل جاواں وقت درکار حضرات بی بی دروازہ کھولیا دروازہ کھول کے سامنے آ گئی کہندی آقا حسین انہاں راواں تو اپنیاں پلکاں وچھاواں جدے اُتے میرا حسین آیا ہے انہاں راواں دے اپنیاں پلکاں وچھاواں جنہ تے میرا حسین آیا ہے المختصر سمیٹا لگا جس وقت میں اندر آ گئی میرے آقا حسین نے پوچھے اماں میرا یار کتھے وے مائی نے نہیں آکھیا آقا انتقال کر گیا مائی کہنے لگی سونے اندر ستے جا کے آپ ہی اٹھا لو حضرات راوی لکھ دائے اینج کر کے میرے آقا حسین دا یار ستا ہے میرے آقا نے آواز دیتی اوہ یارا اج ویکھ کون آئے راوی لکھ دائے جدی روح پرواز ہو چکی ہے میرے آقا حسین نے آواز دیتی ہے آواز بلند کر کے اٹھی ہے اٹھ کے کہندہ لبیکا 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 یا حسینہ لبیک یا حسینہ لبیک یا حسینہ حضرات ویلا گزری ہے میری آقا تشریف لے کے اپنے یار نو لے کے تر گئے نے ہن بی بی کہندی ہے نی محلے والیو میرا پتر مر گیا ہے سہیلیاں پوچھ دیاں نے ذرا دس سے صحیح تیرے پتر دی میت کتھے وے کہندی نی سہیلیاں او باہر کھیلن واسطے گیا ہے
بیبیاں بول کے کہندیاں نہیں جڑے مر جاندے نے اٹھ دے نہیں ہن بی بی دا جواب سنو تے تڑپ جاؤ گے اپنے سینے دے اندر عشق لے کے بیٹھن والوں آقا حسین نال پیار کرنے والوں بی بی نے کی آکھی ہے کہندی جڑے مر جاندے نے او واقعی مر جاندے نے لیکن جے زندہ کرن والا نبی دا پتر حسین ہووے پھر مریانو بھی زندہ کر چھڑدا ہے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری پھر اسی یہ سوال سے گلی گلی وادی وادی بسی بسی کریا کریا اس گل دی دہائی دینے ہم عظمت آلِ نبی بول نہ جانا لوگو عظمت آلِ نبی اپنے حدہ نو بلند کر کے میرے آقا حسین دا ذکر دے اندر شامل ہو جاؤ جڑا کوئی چودری جڑا کوئی دنیا دا چودری آئی ہے انہوں چھٹیے جڑا میرے آقا حسین دے درد کمی آئی ہے اپنے حدہ نو بلند کر کے اپنی شرمہ نو لٹا کے آج اس زبان نو حرکت دیو اے زبان جھوٹ واسطے بول سکتی ہے اے زبان غیبت واسطے بول سکتی ہے اے زبان چغلی واسطے بول سکتی ہے لیکن او زبان نو کی کرنا ہے جڑی پاکان دا ذکر نہ کر سکے اس زبان نو کٹ کے گھتیاں کے پا دینا چاہیے رہے بلکہ اسی کا نیک لوگ جنابی اللہ اپنے آقا حسین نال پیار کرنے والے ایسے واسطے اپنے ہاتھاں نو بلند کر لو ذرا مووی والے بھائی انہاں نوجوانا انہاں نیکاں لوکاں نو ذرا وچ لئی نالے پتہ لگ جے دنیا دے کونے کونے دے اے سنی میری آقا حسین نال بھی پیار کر دینے اے سنی صحاب نال بھی پیار کر دینے اے سنی مصطفیٰ دے ہر نوکر نال پیار کر دینے ایسے واسطے سی کہنے عظمت آلِ نبی بول نہ جانا لوگو عظمت آلِ نبی بول نہ جانا لوگو غیر کی باتوں میں نہ آنا اے میرے آقا حسین دی لجپالی ہیں کہ جڑے آقا حسین نہ لگ جاندے نے پھر مرے بھی ہون میرے آقا حسین آگے زندہ فرما چھڑتے ہیں حضرات ایک شہادت ہے اس کے بعد قبلہ دا بیان ہے جڑے دوستان نے منو حکم دیتا ہے امام علی مقام امام حسین دی شہادت ہے میرے آقا حسین 7 محرم میں ظالمہ پانی بند کر دیتا میرے آقا حسین دا 9 محرم تے 10 محرم الحرام دا سورج طلوع ہویا توجہ میرے وہاں رکھیا جی 10 محرم میں بڑی جلدی دے نال لے کے پہ جانے ہاں اے دوست سے بات جڑے میرے نال ہوں دن انہوں پتہ ہے اگر باہر جائیے ان تے تقریر شروع ہوں دیئے 10 محرم سورج طلوع ہویا میرے امام نے فرمایا ہے بیٹا اکبر آزان پڑھو میرے امام اکبر نے آزان پڑھی ہے کربلا دا میدان سج گیا ہے کربلا دا میدان 7 محرم صدات پانی بند نے ایک ایک کر کے سارے سید قربان لے جا دے نے میرے آقا حسین اپنا اکبر قربان کیتا انہوں محمد قربان کیتے ایک ایک کر کے سارے سید قربان کر چھڑے ویلا گزر دا گیا میرے آقا حسین نے فرمایا بیٹا اکبر جی ابو جی فرمایا جاؤ آج 10 محرم میں ذرا کربلا دے میدان دا محاسبت کر کے آؤ اگر ذوق ہوئے تے پھر میں شہادت سنا دے وہاں اسی پاکان دا ذکر سنن واسے آئیں اوچا فرماؤ ذرا آؤ پھر مسلمانوں میرے امام علی مقام 10 محرم دا سورج طلوع ہویا ہے میرے امام نے فرمایا اے بیٹا اکبر جی ابو جی کی حکم ہے آکھیا بیٹا اکبر اس میدان دے اندر ذرا نانے دی اذان سناؤ حضرات میرے امام اکبر نے اذان پڑھی ہے کنہ تے ہاتھ رکھ کے اذان پڑھ دینے اللہ اکبر اللہ اکبر میرے امام اکبر نے اذان پڑھی ہے 10 محرم جس وقت سورج طلوع ہویا ہے حضرات میرے امام اکبر نے میرے امام علی مقام نے فرمایا جاؤ بیٹا ذرا کربلا دے میدان تے وے کے آؤ ذرا کربلا دے میدان دا محاسبہ کر کے آؤ حضرات میرے امام اکبر گئے نے جا کے اس کربلا دے میدان دے اندر ویکھیا کیے ایک سفید پوش عورت اس میدان صاف پہ کر دیئے او تھوکیں کریاں پہ اٹھا رہی ہے اس میدان صاف پہ کر دیئے حضرات میرے امام اکبر واپس آ گئے
آگے ابا جان دے سینے نہ لگے نے کہندے نے ابو میں کربلا دے میدان دے اندر ویکھی ہے ایک سفید پوش خاتون اس میدان نو صاف پئی کر دی ہے اتھوں کینکریاں پئی اٹھا رہی ہے اس میدان نو صاف پیاں کر دیاں نے میرے امام نے فرمایا اے بیٹا اکبر او کوئی اور نہیں او کوئی عام عورت نہیں او تیری دادی فاطمہ الزہرا ہے جڑی اس میدان نو صاف پئی کر دی ہے اتھوں کینکریاں پئی اٹھا رہی ہے انہوں پتہ ہے تھے میرے اکبر نے لیٹنا ہے انہوں پتہ ہے تھے میرے اصغر نے لیٹنا ہے انہوں پتہ ہے تھے میرے قاسم دی جوانی لٹی جانی ہے انہوں پتہ ہے میرے انہوں محمد نے لیٹنا ہے المختصر حضرات ایک ایک کر کے سارے صدات قربان ہوندے جا رہے ہیں کتے انہوں محمد قربان کتے ہور قربان ہوئے نے کتے وہب بن قلبی قربان ہوئے نے کتے مسلم بن عقیل قربان ہوئے نے پھر بھی میرے امام علی مقام دے کوئی نہ رہے ایک کوئی چھڑے ہنانے دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے بم جوب حسین دی بس نانے دا زندہ اسلام رہ جائے حضرات 10 محرم کربلا دے اندر صدات دا پانی باندے میرے امام نے حیدر دستاری سجا لئیے ہاتھ دے اندر حیدر تلوار آ گئی ہے میرے امام جا کے اپنی بہن زینب نے نال پیار پہ کر دینے لے بہن الوداع الوداع اج حسین جا رہی ہے نانے دے دین اسلام دی بلندی باز سے جا رہی ہے اج نانے دے دین نو میرے خون دی ضرورت پہ گئی ہے حضرات اس وقت وصیت فرمائیے آپ جناب اللہ پاک بی بی شہربانوں دے خیمے جگہ نے لے نی شہربانوں الوداع نی شہربانوں الوداع اج تیرا حسین جا رہی ہے اگر حسین کو کوئی بول چال ہو گئی ہوگے میں حسین تیرے کو معذرت کرنا شہربانوں نے ہاتھ بننے نے ہاتھ بنکت کی دیا کا تاڑے کو کوئی غلطی نہیں ہوئی میں مقدرہ والی اپنے مقدرہ دے ناز کرنی جڑی نبی دے نواسے دی بیوی بنی آقا حسین میں کسے اعتراض نہیں کر دی میں تنو روکاں گی نہیں میں تنو روکاں گی نہیں لیکن آقا ایک غلطے دس سے جاؤ جدو بیٹیاں سسرال تو چر جاندیاں نے اپنے پیکے چلے جاندیاں نے آقا میرے تے میکے بھی نہیں آقا میری ماں کوئی نہیں آقا میرا بابا بھی نہیں آقا میرا اصغر تر گیا میں صبر کیتا میرا اکبر تر گیا میں صبر کیتا آقا میں تنو اج روکاں گی نہیں اج نانے دے دین اسلام واسے اج دین میں ڈی ضرورت بہ گئی ہے آقا جاؤ میں آپ نو جان دی اجازت دینی آقا میں سارے حق معاف کرنی حضرات میرے آقا حسین چلے نے اوے مسلمانوں دنیا والے اج اولادہ نل بڑا پیار ہے اولادہ نل بڑی محبت ہے میرے امام ننی سکینہ دے حجرے جگہ نے جا کیا کہ نی سکینہ اج تیرا بابا جا رہی آئی سکینہ ہاتھ بنے سکینہ رکی دی ابو میرا ویر اکبر گیا ہے واپس نہیں آیا ویر اصغر گیا ہے واپس نہیں آیا ابو تسی نہ جایا جائے میرے امام نے فرمایا بیٹی تو تے صابران دی بیٹی ہے ان اللہ صابرین اسا صبر دا دامن نہیں چھڑنا حضرات ننی سکینہ نو پتہ ہے اوے اولاداں والو جدو باپ کرو چل جائے بیٹی حد بن لیندی ہے ابو ردی جلدی واپس آ جایا جے ننی سکینہ اوے جنوں پتہ ہے میرا اکبر گیا ہے واپس نہیں آیا اصغر گیا ہے واپس نہیں آیا حضرات المختصر میرے امام سواری دے سوار ہوئے نے سواری نو کم فرمایا نی سواری چل سواری چل دی نہیں میرے امام نے فرمایا نی منو پتہ ہے اج تو بڑا تھک گئی ہے تو کتے قاسم دا لاشا لے کے آئی ہے کتے میرے اکبر دا لاشا لے کے آئی ہے نی میں تیرے نال وعدہ کرنا میرے تو بعد تینوں کوئی لاشا نہیں لے ہونا پوے گا میرے آقا حسین سواری نو کم فرمایا ہے آج سواری چل دی نہیں سواری رب دی بارگاہ چل کی دی ہے اے نیلی چھت والیا زبان دیتیا ذرا بولن دی قوت عطا کر تیرے نبی دے نواسے دی بارگاہ کچھ جملے پیش کرنا چاہنیاں حضرات سواری نو زبان ملی ہے سواری ہاتھ بن کے عرض کر دی ہے سواری التجا کر دی ہے اے آقا حسین میں بڑی مجبوراں
آقا میں ڈاڈی مجبورا میرے حسین نے فرمایا نہیں ادو تیریاں مجبوریاں کتھے گئیاں جدو میرے اکبر نو لے کے گئی سے ادو تیریاں مجبوریاں کتھے گئیاں جدو میرے قاسم نو لے کے گئی سے آج کیڑی ایسی مجبوری ہے جڑی تینوں کربلا دے میدان دے اندر منو لے جان واسطے روک دیئے سواری کہندی آقا ذرا پیچھے مڑ کے ویکھو ایک ننی سکینہ ہے حد بن کے پہ کر دیئے نی سواری نہ جاوی میرے بابے نو لے کے نہ جاوی حضرات جدو اتنی گل کی دیئے میرے آقا حسین ننی سکینہ نال پیار کیتے آقا حسین چلے نے حضرات چند وصیتاں فرمائی ہیں آؤ مسلمانوں آقا حسین کربلا دے میدان دے اندر آگے ان ہزارہ کوفی اگے آ رہے نے میرے آقا حسین کاجر تے مولی دی طرح ان ہزارہ کوفیاں نو کٹ دے جا رہے نے پچھو شمر بھائی نے بولی ہے دنیا دا کتا بولی آئے حسین جانے نہ پائے حسین دوتے یک وقت حملہ کر دیو حضرات ایک دنیا دے کتے نے وار کیتے میرے امام دے سینے دے اندر آگے تیر پوس ہوئے ایک دنیا دے کتے نے پشت وار کیتے میرے آقا دی پشت دے اندر آگے تیر پوس ہوئے اوے دنیا والوں ننی سکینہ اپنے بابے نو پئی تک دیئے ننی سکینہ اپنے بابے نو پئی وین دیئے حضرات میرے آقا حسین زمین دے آگے المقتصر میرے امام نے شہادت نوش فرمائیے اور دن دن دے اور دریائے سید ہو یا سب دیاں خوشت زبانہ پھر بھی ود ود دیاں جانا میرے آغازیاں شیر جوانا علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا بچہ بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے اس واسطے جناب میرے آقا حسین نے ایک کر کے سارا قبیلہ سارا گنبا اپنا اکبر قربان اصغر قربان پھر اسی اس واسطے کرنے ہیں جس نے نانا کا وعدہ وفا کر دیا جس نے نانا دا وفا کر دیا سب کا سب کر سپردے خدا کر دیا اس حسین ابن ہے در پیلا کھو سلام اور جن کو دکھے سے کوفہ بلا یا گیا جن کو بیٹھے بٹھائے صدا آ گیا جن کے بچوں کو پیاسا رلا آ گیا جن کی گردن پہ خنجر چلا آ گیا اس حسین ابن ہے در پیلا کھو سلا مصطفیٰ جان رحم پیلا کھو سلام شمع بز میں ہدایت پیلا کھو سلام اللہ ٹاٹی میری حاضری بارگاہ قبول فرمائے ساڑھے عظیم مقتدر علماء تشریف لیا چکے نے ساڑھے مہمان آ چکے نے نعرہ دی گونج نال انہاں دا استقبال کرو نعرہ تکبیر اونچا بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بیٹھ جو اور ذرا وضو کرنے لگے بیٹھ جو تھلے اور جس نے نانا جس نے نانا دا وفا کر دیا تھلے تشریف رکھو ذرا تھلے محبت نال سنو جس نے نانا دا وفا کر دیا جس نے سب کا
سب کر سپرد خدا کر دیا اس حسین حیدر پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں تو قبل علامہ صاحب تشریف لے آ چکے نے امام حسین امام علی مقام دے والد گرامی دی شان دے اندر ایک شعر ہو جائے اونچا فرماؤ ذرا الحمدللہ سننی نبی پاک دی آل اولاد دے نوکر مولا علی دے نوکر نے اس واسطے سے گلی گلی وادی وادی بسی بسی کریا کریا اس گل دی دہائی دینے اہل نظر کی آنکھ کا تارا علی علی ہاتھ چوکے ذرا اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل وفا کے دل کا سہارا علی علی کون علی پاک 70 اونٹاں دی قطار پیچھے ایک منگن والا آگیا آگے کہنا تسی علی ہو تسی مولا ہو میرے علی پاک نے فرمایا ہاں میں علی ہاں ہاں میں مولا ہوں کہنا مولا ایک روٹی دا سوال ایک روٹی دے دے میرے مولا علی کائنات نے فرمایا کمپن جی مولا فرمایا انہوں روٹی دے دے کپر ہاتھ جوڑ کر ذکیتی مولا مولا روٹی تے کجاوے اندر دے فرمایا کمپن کجاوے دے دے کجاوے دے دے کپر ذکیتی مولا کجاوہ تے برتن اندر دے فرمایا کمپن جی مولا فرمایا برتنی دے دے فرمایا برتنی دے دے کپر ہاتھ بن کر کی مولا برتن تے اونٹ دے وے فرمایا اونٹی دے دے حضرات کپر کی مولا اونٹ تے قطار اندر فرمایا اونٹاں دی قطاری دے دے فرمایا اونٹاں دی قطاری دے دے کپر نے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ہاتھ کے اپنا دے بولے سبحان اللہ نعرہ حیدری بیٹھ جو تھلے تشریف رکھو کبر نے موار چھڑی تے دوڑ گیا اچھا فرماؤ ذرا موار چھڑی دوڑ گیا دن گزریا تے واپس آیا مولا علی کائنات فرماتے نے قبر چلا کیوں گیا سین توجہ میرے بار رکھیا جو جملہ ضائع نہ کرے آجے قبر گیا کیوں سین حضور سخاوت دا دروازہ کھل گیا سی سخاوت دا دروازہ کھل گیا سی آقا میں موار چھڑ کے اس واسطے دوڑیا سا کہ جن نے ایک روٹی منگیے 70 اونٹاں دی قطار پہ مل دیئے کتے مولا علی دے منہ چو اے نہ نکل جائے جا قبر تو ہی اے دے اونٹاں دے نال ہی واپس چلا جا آقا میں تیاری غلامی اندر ویلا گزارنا چاہنا اے میرے مولا کائنات دی شان ہے کوئی ایک روٹی منگے بڑھ جی ٹھیک رہن دے ہوں نہ بھی بولے ان باتمیز نے باہر مہمان چل کے آئے بس مولا کائنات اے آپ دی شان ہے جڑا ایک روٹی منگے آپ دے اونٹاں دی قطار ہی عطا فرما چھڑ دینا اس سے واسطے مولا علی دی بڑی شان بڑا مقام بلا تمہید بلا تخیر